اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، امید ہے سب دوست خیریت نہ لوگو دے۔ دوستو آج تاریخ ہے 12/2019 دن نے سموار۔ میں دوستو عمران اسلم وڑیچ بول رہے ہیں، تسی دیکھ رہے ہو اپنا مویشی منڈی ٹی وی۔ دوستو سب تو پہلے اپنے چینل نو لائک کر لو، سبسکرائب کر لو، ہو سکے تو شیئر دا بٹن دبا دینا، کوئی پیسے نہیں، سب فری ہے۔ دوستو اج تہاڈے واسطے ایک بہت ہی اعلیٰ تے بہت ہی خوبصورت تے مناسب چیز لے کے آئے ہیں، ایک نہیں دو گاواں نے دوستو، امید ہے تہانوں پسند ضرور آون دیاں۔ دوستو گاں تے گاں دے مگر بھی گاں، ماشاء اللہ جی، گاں تے گاں دے مگر بھی وچھی، ماشاء اللہ جی، بہت اعلیٰ تے بہت سونی گاں تے جائز تے مناسب قیمت۔ قیمت بھی دوستو تہانوں دساں دے، تھوڑی جی ڈیٹیل تہانوں دس دی ہے دوستو۔ دوستو ماشاء اللہ گاں تازی سوئی ہوئی ہے، تے دو دن ہو جان دے یا تین دن ہو گئے ہوں گاں سوئی نو، ماشاء اللہ جی، بہت اعلیٰ تے بہت سونی چیز ہے۔ تھان اچھا، چوائی اچھی، لا اچھا، بالکل جی جس طرح بچے چوائی پہ کرن گھر، کوئی بی بی پہ شخص پہ چوائی کرے، سونی گاں تے پوڈی ساؤ وسی۔ دوستو یہ مگر بھی وچھی ہے، دوجا سوا گاں سوئی ہے تازی، بالکل جی کراس گاں ہے، دوگلی نسل کی گاں ہے، گوال والی گاں، کار رکھن والی گاں، چنگن والی گاں، پین والی گاں جی۔ کسی دوست کسی بھائی نو پسند ہوئے انہوں یہ گاں 2,00,000 روپے کی مل جائے گی، ٹھیک ہے دوستو۔ یہ گاں کھڑی آئی صاحب کول جی، ضلع سرگودا، تھانہ جاوریاں، چک حیات پور، بیرا انٹرچینج، سالم انٹرچینج نزدیک ہی آئی صاحب کا ڈیرا ہے، فارم ہے اتنے۔ اس تو علاوہ بھی رنگ رنگ دا جانور موجود ہے، روح خوش کر دینے والے جانور بھی موجود ہیں۔ میں نال نال دوستو کچھ ویڈیو اپلوڈ کرتا رہنا وا، تو کچھ مس ہو جاندیاں ہیں ٹائم دی وجہ تو، کیونکہ ویڈیو تھوڑا جہا ٹائم لگتا دوستو اپلوڈ ہونے۔ باقی دوستو بہت اعلیٰ چیز ہے، کسی دوست نے جیسے کچھ تصویریں چاہیے جی، انہوں بھی میرے کو آئی صاحب نے مجھے بھیجیاں، بھی میں بھیج دیا دا واٹس ایپ تے، دیکھ لے دا۔ باقی جا کے چوائی کر لینی دوستو، بہت سونی چوائی ہو جی، دودھ گاں کو چنگا ہے، ہلی سجری سوئی گاں دوستو، تے چیز اس ملے چ بہت مناسب قیمت گاں، دودھ بنے گاں دا مگر بھی وچھی دوستو، وچھی مار وڈے کدی دی بنے دی، ماشاء سونی گاں دوستو۔ باقی چیز میرے بھراو تہاڈے سامنے دیکھ لو، صحت مند تندرست گاں، الحمدللہ اللہ پاک دے سال میں کرے جڑا لے جو نصیب کرے، ساؤ سیل جانور ہے دوستو، ماشاء اللہ جی۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ اگلی ویڈیو پھر ملاں گے، تسی گاں دیکھو، ویڈیو واچ کرو، لائک کر چھڈنا دوستو، گاں بہت مناسب قیمت دی تے بہت سونی گاں ہے، مگر بھی وچھی دو گاواں نے، ایک گاں نہیں ہے دو گاواں نے دوستو۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ اگلی ویڈیو نہ پھر ملاں گے، دعاواں یاد رکھنا ہے، اپنا خیال رکھنا جی، فی امان اللہ جی، رب راکھا جی۔